نے تیرا ساتھ دے کے اوئے میلے چ میرے ہتھوں بچا لیا سی، تے اج تیری لاش چکن والا وی کوئی نہیں ہونا بڈھیا۔ اوئے جے اج مینوں کسے دی السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بطور ولن اک بڑی ہی شاندار فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں، اور اس فلم دے اندر ولن دے کردار وچ سلطان راہی نے بڑی ہی شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ تے اس فلم دا نام ہے سر دا سائیں۔ 16 جون 1972 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم سر دا سائیں۔ اس فلم نوں زیڈ فلمز نے ریلیز کیتا سی تے ایہہ جیہڑا ٹائٹل رول اے ایہدا، اوہ مظہر شاہ نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن یوسف خان۔ سوچیا سٹیشن تے کھلون دا فائدہ ہی کوئی نہیں۔ نغمہ۔ آہو بابا، اچا بہن والیاں نوں نیویں تھاں۔ مظہر شاہ۔ صبیحہ خانم۔ یار دے پتر دا بہانا لا کے۔ الیاس کشمیری۔ ویہڑے چ ہن دھی دے پیر آ گئے نیں۔ سلطان راہی۔ سلام دا مطلب تیرے مقصد نال ملدا نظر نہیں آندا۔ منور ظریف۔ میں نا نوکراں کولوں بڑا تنگ آ گیا۔ اور دراصل علی اعجاز۔ او جا تیرا خانہ خراب۔ خلیفہ نذیر۔ غیرت تیرا پیو ہے۔ او جس لے دھی دا رضیہ، فضل حق۔ گولی مار آبادی دے ٹھیکیدارا۔ چنگیزی۔ بڑا اوکھا کم ہے چوہدری۔ خیام، فاضل بٹ۔ ووہٹی ہر جوان آدمی۔ امداد حسین۔ گل نوں موڑی دا وار سمجھ کے۔ ماسٹر مراد۔ اس فلم دے ہدایتکار ہن عظمت نواز، ایہدے فلم ساز ہن سید علی پرویز بخاری، ایہدا میوزک دتا ہے بخشی وزیر نے تے اینوں لکھیا ہے امتیاز قریش نے۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ اس فلم the title role اداکار مظہر شاہ نے ادا کیتا ہے، اور مظہر شاہ نے بڑا ہی زبردست کم کیتا ہے اور بڑا ہی بہترین کم کیتا ہے۔ اس توں علاوہ ملکہ جذبات صبیحہ خانم نے مظہر شاہ دی بیوی دا کردار ادا کیتا ہے، جس دا نام ہاجرہ ہوندا ہے۔ اور جیہڑا مظہر شاہ دا ہے، اوہدا نام مراد ہوندا ہے۔ مراد اک عیاش شخص ہوندا ہے، جوا کھیڈنا، شراب پینا اوہدا مشغلہ ہوندا ہے۔ اوہدی بیوی بہت سارے کماں توں اوہنوں روکدی ہے۔ آن والیا، کلی چھڈ کے تے ٹر جان والیا۔ اور الیاس کشمیری نے اس فلم دے اندر عمرے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ خود وی اک جواری شخص ہوندا ہے اور مظہر شاہ اوہ دونوں مل کے جوا کھیڈدے نیں اور اس جوئے دے دوران اوہ بہت ساری رقم ہار جاندا ہے اور حتیٰ کہ اپنی بیوی دا جیہڑا زیور ہے اوہ وی ہار جاندا ہے۔ اور فضل حق نے اس فلم دے اندر مظہر شاہ دے دوست دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اوہدی جگہ رقم ادا کردا ہے جوئے دی، پر چونکہ بہت ساری رقم جیہڑا مراد مظہر شاہ ہاریا ہوندا ہے، اس واسطے اوہ بیوی دا زیور گھروں لین جاندا ہے اور اپنی بیوی نوں بطور گروی، جیہڑی اوہدی بیوی ہوندی ہے، اوہ کہندی ہے کہ میں بطور ضمانت ایتھے رہواں گی جد تک ایہہ زیور لے کے واپس نہیں آئے گا۔ خدا دی کرنی ہوندی ہے کہ جدوں اوہ زیور لے کے واپس آ رہیا ہوندا ہے تے فضل حق اوہدے رستے چ آ جاندا ہے، اوہنوں سمجھاندا ہے۔ انہاں دی آپس ہی تلخ کلامی ہوندی ہے اور اس تلخ کلامی دے دوران جیہڑا مظہر شاہ ہوندا ہے، اوہ فضل حق نوں قتل کر دیندا ہے اور پولیس اوہنوں گرفتار کر لیندی ہے۔ پر اوہدی جیہڑی بیوی ہوندی ہے، اوہ عمرے الیاس کشمیری دے کول ہوندی ہے اور عمرہ اوہنوں کہندا ہے کہ تیرا خاوند حالی نہیں آیا، توں جا سکدی ہیں۔ پر اوہ کہندی ہے کہ میں زبان دتی ہوئی ہے، میں گروی ہاں تیرے کول، اور جب تک میرے سر دا سائیں واپس نہیں آندا، میں تیرے کول ہی رہواں گی۔ تے الیاس کشمیری جیہڑا ہوندا ہے، اوہ بہت متاثر ہوندا ہے اور کہندا ہے، ٹھیک ہے، اگر توں اپنے خاوند دی اتنی وفادار ہیں تے میں وی کوئی بے غیرت نہیں ہاں۔ اور اپنی بھین بلا کے اوہنوں حویلی چ رکھ لیندا ہے۔ چونکہ مظہر شاہ نوں پولیس نے گرفتار کیتا ہوندا ہے، اوہ جیل چلا جاندا ہے۔ اور جدوں فضل حق دی لاش گھر پجدی تے اس دی بیوی دا کردار اداکار زینت نے ادا کیتا ہے، اور اس دا جیہڑا بیٹا ہوندا ہے، ماسٹر مراد ہوندا ہے، اور اس صدمے دے دوران جیہڑی اوہدی بیوی زینت ہوندی ہے، اوہ مر جاندی۔ جیہڑا یوسف خان، جیہدا نام اکو ہوندا ہے، اوہ اپنے دل وچ انتقام لے کے جوان ہوندا ہے۔ نغمہ نے اس فلم دے اندر نمت دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ صبیحہ خانم دی دھی ہوندی ہے اور الیاس کشمیری دے گھر ہی پیدا ہوندی ہے۔ اور جدوں پیدا ہوندی ہے تے الیاس کشمیری کہندا ہے کہ یار، کہ میرے گھر ہن بھانجی ہو گئی ہے، لہذا میں تمام برے کم چھڈ دیاں گا۔ اوہ برے کم چھڈ دیندا ہے۔ سلطان راہی نے اس فلم دے اندر عمرے دے پتر دا کردار ادا کیتا ہے، جیہڑا خود اک بدکردار انسان ہوندا ہے۔ اور اس فلم دے اندر سلطان راہی دا ناں ابرا ہوندا ہے، اور ابرا اک عیاش شخص ہوندا ہے اور اسے ماحول وچ پل بڑھ کے جوان ہوندا ہے اور نغمہ تے بری نظر رکھدا ہے۔ نغمہ اوہنوں بھرا سمجھدی ہے اور نغمہ جیہڑی ہوندی ہے اوہ اکو دے نال پیار کردی ہے اور اکو جیہڑا ہوندا ہے اوہ یوسف خان ہوندا ہے۔ اس طرح اوہ آپس وچ اک دوجے نال پیار کردے ہن۔ کامیڈی پورشن واسطے علی اعجاز، منور ظریف، خلیفہ نذیر اور رضیہ نے بڑا ہی زبردست کم کیتا ہے۔ اور ہر فلم وچ تسی اس ٹائم دور ویکھیا ہوئے گا کہ اک کامیڈی پورشن علیحدہ ہوندا ہے اور پورا پورشن چل رہیا ہوندا ہے۔ انہاں چاراں نے کامیڈی پورشن وچ بڑے شاندار، بڑا ہی زبردست کم کیتا ہے۔ مراد جیہڑا ہوندا ہے، مظہر شاہ، جیل توں واپس آ جاندا ہے اور آ کے اپنی بیوی نوں تلاش کردا ہے اور اوہدی ملاقات نغمہ دے نال ہوندی ہے اور نغمہ اوہنوں حسب معمول ہر فلم دی طرح پیو بنا لیندی ہے۔ یوسف خان اوہدی جان بچاندا ہے، اس طرح اوہنوں پیو بنا کے اپنی حویلی لے کے جاندا ہے اور مظہر شاہ نوں ایہہ پتہ چل جاندا ہے کہ اس دی بیوی اسے پنڈ وچ رہ رہی ہے۔ اپنی بیوی دی تلاش کردا ہے پر اوہدی ملاقات اوہدے نال نہیں ہوندی۔ ادھر جیہڑا ابرا ہوندا ہے، ابرا اس تے بری نظر رکھدا ہے، نغمہ تے بری نظر رکھدا ہے اور اپنے اک دوست دے ذریعے اوہنوں چک کے لے کے جاندا ہے، اوہدی عزت لٹن دی کوشش کردا ہے اور مظہر شاہ آ جاندا ہے، مظہر شاہ اوہدی جان بچاندا ہے۔ اس طرح اوہ جیہڑا ہوندی اوہنوں دھی کہہ دیندا ہے، اوہنوں دھی بنا لیندا ہے اور مظہر شاہ وی اوہنوں دیکھ کے کہندا ہے کہ تدوں میں تہانوں دیکھنا، مینوں ایہہ پتہ لگدا ہے کہ توں میری اپنی سگی دھی ہے۔ اور وقت دا کرنا ہوندا ہے کہ جیہڑے وچھڑے ہوندے نیں اوہ آپس وچ مل جاندے نیں۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اس فلم دے جیہڑے گانے نیں کوئی خاص نہیں ہن، کہ اگر تسی ایکشن اور سسپنس اور اس طرح دیاں فلماں اگر تسی شوق نال ویکھدے ہو تے اس دور دی بڑی ہی بہترین فلم ہے۔ یوسف خان نے بڑا اچھا کم کیتا ہے۔ سلطان راہی نے بطور ولن بڑا ہی شاندار کم کیتا ہے اور ایہہ فلم جیہڑی ہے، ٹائٹل رول دے اندر مظہر شاہ نے بڑی ہی اچھی ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے اور ایہہ فلم تہانوں بور نہیں ہون دے گی۔ عمرے دے کردار الیاس کشمیری نے روٹین توں ہٹ کے کم کیتا ہے۔ تسی الیاس کشمیری دا بہت سارا کم بطور ولن ویکھیا ہوئے گا، لیکن اس فلم دے اندر روٹین توں ہٹ کے الیاس کشمیری نے کم کیتا ہے، مظہر شاہ نے روٹین توں ہٹ کے کم کیتا ہے اور راہی صاحب نے بطور ولن شاندار کم کیتا ہے۔